بسم اللہ الرحمن الرحیم الحمد لمن هو اول قدیم بلا ابتداء وآخر کریم بلا انتہاء خالق السماوات والارض وما بینہما وما تحت الثری والصلاة والسلام على افضل رسلہ وسید الانبیاء ماحِ الذنوب والخطا منبع الجود والعطاء صاحب الشفاعت والمقام واللواء الذي دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى اليه ربه ما اوحى محمد المصطفى احمد المجتبى الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آلہ واصحابہ الکرماء والشرفاء والتابعین لهم بالإحسان إلى يوم الجزاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا صدق اللہ العظیم۔ محبت سے پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلى آلك واصحابك یا سیدی یا نور اللہ۔ مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم منزہ عن شریک فی محاسنہ فجوہر الحسن فیہ غیر منقسم یا اکرم الخلق مالی من الوذ بہ سواک عند حلول الحادث العمم ولن یدیک رسول اللہ جاہ کبھی اذا الکریم تجلی باسم منتقم محمد تاج رسول اللہ قاطبۃ محمد صادق الاقوال والکلم رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ اللہ تبارک و تعالی جل جلالہ دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب سید المرسلین خاتم النبیین امام الانبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام بسعد ادب و احترام عرض کرن تو بعد صدر محفل زیب مسند صدارت پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ پیر محمد اختر نقشبندی صاحب زیدہ مجدہ رونق محفل استاذ العلماء جگر گوشہ حضور اشرف العلماء حضرت صاحبزادہ مفتی غلام بشیر الدین سیالوی صاحب دامت برکاتہم العالیہ استاذ العلماء حضرت قبلہ مفتی محمد عمران نقشبندی صاحب زیدہ مجدہ دیگر معزز محترم حاضرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محفل پاک کافی دیر تو شروع ہوئی، آپ حضرات کافی دیر تو تشریف فرما ہو اور یقیناً اس گل دے وچ شک نہیں ہے کہ محفل سجان دا مقصد رضائے خدا ہی ہے اور سرکار دی بھی رضا حاصل کرنا محفل سجان دا مقصد ہے۔ رات گئے تک بیٹھن دا مقصد اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم انہوں راضی کرنا ہے۔ اگر ساڑا مقصد یہی ہے تو ابتدائج میری گزارش ہے کہ محفل بیٹھے ہو، یہ ذکر رسول دی محفل ہے، اللہ دے رسول دے ذکر نو سنن واسطے پورا ادب تے احترام چاہیے۔ اے نہ ہوئے کہ اسی ثواب لین دی غرض نال آئے
تے ثواب دی بجائے گناہ لے کے چلے جاویے۔ پہلی گل مسجد بھی ادب دی جا، دوسری گل کہ رسول خدا صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل وہ بھی ڈھیر سارا ادب منگدی ہے۔ اس واسطے پورے ادب پورے احترام دے نال تشریف فرما ہو سو چند گزارشات میں استاد محترم دے حکم دے مطابق آپ حضرات دے سامنے عرض کرساں۔ دعا کرو اللہ تبارک و تعالی حق سچ بیان کرن دی، اس تے عقیدہ رکھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ذکر رسول دی محفل ہووے یا اللہ دے رسول دے ذکر مبارک دا نعرہ شریف ہووے یا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی عظمت تے مشتمل ثناخوانی ہووے، کچھ لوگ رسول خدا صلی اللہ علیہ وسلم نے ذکر شریف دے نال چڑ رکھ دیں، تکلیف ہوندی انہاں نوں اس ذکر شریف دے نال ویر ہوندا، وہ ذکر شریف سن کے بجائے خوش ہون دے سڑنا شروع کر دیں۔ جویں اہل سنت و جماعت سنی حنفی بریلویاں دی تاریخ بڑی پرانی ہے، جویں ذکر رسول تو سڑن والا طبقہ بھی بڑا پرانا آ رہا ہے، لیکن فرق اے وے کہ جدن رب نجات دا ذکر کرے نا تو اپنے محبوب دے غلاماں دا ذکر قلوبہم مرض فزادہم اللہ مرضا۔ اللہ فرمانا ہے ان لوگاں دے دلاں وچ بیماری تے رب بیماری مٹانی نہیں، رب اس بیماری نو مزید ودھانا۔ اللہ بیماری دور کریندا کہ بیماری ودھیندا؟ ایتھے قرآن وچ اللہ فرماندا کہ ان لوگاں دے دلاں وچ بیماری ہے تے میں انہاں دی بیماری نو مزید ودھانا گھٹانا نہیں۔ اللہ تے بیماریاں دور کرن والی ذات ہے۔ فیضا مرضت فہو یشفین، جدن میں بیمار ہونا تے اللہ شفا عطا فرماندا، اس دا نام بھی شافی ہے کہ وہ شفا دین والی ذات ہے۔ تو پھر اللہ اتھے ان کیوں فرما رہا کہ فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا؟ تو امام بیضاوی تفسیر بیضاوی شریف دے اندر فرماندے کہ اس بیماری دا ذکر نہیں کہ جس بیماری دے نال سر وچ پیڑ ہوندی ہے، پیٹ درد ہون لگ پوندا، بخار ہون لگ پوندا، یا جسم وچ کدائیں بھی تکلیف ہون لگ پوندی، فرمایا وہ بیماری نہیں۔ امام بیضاوی فرماندے نے اس بیماری دا ذکر ہے کہ جیڑا ذکر رسول دی عظمت ویکھ کے لوگاں دے دلاں وچ ساڑ پوندا، فرمایا اس بیماری دا ذکر ہے۔ تے رب فرماندا جس سینے وچ ذکر رسول نال ساڑ پوے، فرمایا میں اپنے یار دے ذکر نو ودیندا جاسا، اودی بیماری نو بھی ودیندا جاسا۔ اے بیماری ختم ہونے والی، اے بیماری روزانہ ودے گی۔ علامہ بیضاوی فرمایا فإن قلوبهم كانت متعلمة على ما فات عنهم من الرياسة وما يرون من ثبات امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم وإعلاء ذکرہ۔ فرمانے انہاں دے دل وچ ساڑ تے تکلیف اس گل دی ہے کہ انہاں نے دل جدن ویکھ دے سن اکھاں نال کہ حضور دا ذکر روزانہ وددا جا رہا، تو انہوں نے ساڑ پوندا ہے۔ رب نے فرمایا کہ جی اس گل تو سڑ دیو تو میں تہاڈا ساڑ مزید ودیندا جا ساں۔ اے ساڑ والا ترجمہ میں اپنے کولوں نہیں کر رہا، علامہ بیضاوی دی عبارت تحرکن علی ما فات عنہم من الریاست، کہ انہاں کولوں بادشاہی چھٹ گئی، بادشاہی فوت ہو گئی، انہاں سرداریاں ختم ہو گئیاں، تے نبی سونے دی سرداری تے جو آپ دی شہنشاہی ہے او دا جھنڈا بلند ہویا، تے ساڑ دی وجہ تو انہاں نے دل وچ بیماری پیدا ہوئی، تے رب فرمایا اے بیماری ختم ہونے والی نہیں، اے بیماری تہاڈی روزانہ ود دی جاسی۔ تو پتہ چلیا رسول خدا صلی اللہ علیہ وسلم دے ذکر نو ودھان دا اللہ قرآن وچ وعدہ فرما رہا۔ اے جڑے لفظ ہیں نا فزادہم اللہ مرضا، ادا اے مانا کہ انہاں دی بیماری ود سی، نال اے بھی مانا کہ نال نال ذکر رسول دا محفل بھی ود سی، ذکر رسول دا چرچا بھی ود سی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی عظمت بھی اللہ کریم ودیندا جا سی۔ تے جیڑا ویکھ سی انج کر کے جویں حضور دے صحابہ ویکھیا، رب اس دا ایمان قبول کرے سی، ہر کہیں دا ایمان قبول نہ فرما سی۔ سیاستہ دی ایک حدیث سے میرے ال توجہ رکھنا، ساڑھے علماء جس انداز دے وچ عظمت مصطفیٰ بیان کر دیں، یہ اسی اپنے کولو گھڑ کے نہ کر دے، اے عظمت مصطفیٰ حضور دے صحابہ دا نظریہ بھی ہے،
اے عظمت مصطفیٰ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا عقیدہ بھی ہے۔ توجہ رکھو میری طرف، سرکار دے صحابی حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ فرماندے کہ سرکار تقریر فرما رہے ہے، موضوع ہے قربانی آلہ، سرکار نے دوران تقریر انج ہاتھ کر کے فرمایا 4 قسم دے جانور قربانی چلانے جائز نہیں۔ تقریر دے وچ نا انج سرکار نے ہاتھ کر کے وکھایا 4 انگلیاں تے فرمایا 4 قسم دے جانور قربانی چلانے جائز نہیں۔ بعد چ روایت سنی حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ نے، تے جدن او اپنی محفل دے وچ اپنے شاگرداں دے وچ ایہ روایت بیان کرنے لگے کہ سرکار نے فرمایا 4 جانور قربانی کرنے جائز نہیں، تے او انج 4 انگلیاں کر بیٹھے۔ تقریر دے دوران انج 4 انگلیاں کر بیٹھے، نال دسیا بھی صحیح کہ سرکار نے بھی انج 4 انگلیاں کر کے اپنا ہاتھ مبارک وکھایا۔ فوراً خیال آیا کہ سنن والے ویکھن والے دے دل وچ اے نہ جاوے کہ جتھے سرکار ہاتھ وکھایا میں بھی اتنے ہاتھ وکھا رہا کہ یہ ہاتھ تے وہ ہاتھ ایک جیسا تے نہیں۔ تقریر دے وچ فوراً موضوع سخن چینج کر لیا کہ حضرت براء بن عازب آکھن لگ پے یدی اکثر من یدہی واصابعی اکثر من اصابعہ واناملی اکثر من اناملہ۔ لوگو ہاتھ سرکار دے ہاتھ دی جاتے میں ضرور وکھا رہا، لیکن قطعاً یہ نہ سمجھنا کہ اے ہاتھ سرکار دے ہاتھ دے برابر ہے۔ فرماندے نے میرا ہاتھ چھوٹا ہے، میرے نبی دا ہاتھ اس تو وڈا، میرا ہاتھ نکا تے میرے نبی دا ہاتھ اس تو بھی۔ اور فرمایا وَأَصَابِعِي أَكْثَرُ مِنْ أَصَابِعِهِ، میریاں انگلیاں چھوٹیاں میرے نبی دیاں انگلیاں وڈیاں ہیں۔ وَأَنَامِلِي أَكْثَرُ مِنْ أَنَامِلِهِ، فرمایا میرے انگلیاں دے پورے، اے پورے نہیں ہوں دے ڈوڈے، فرمانے اے چھوٹے تے سرکار دے وڈے ہے۔ اور سمجھدار برا بیٹھے ہو ذرا ہاتھا نال ہاتھ میچ لو تو کتنا سارا فرق پہ وینا، ایک ہاتھ تے دوے ہاتھ دا کوئی اتنا سارا ہاتھ تے فرق تو نہیں پاؤندا۔ کہ براء بن عازب نو لوڑ کے پہ گئی اے دسن دی، دسنا اے چاندے ہے کہ کوئی میرے ہاتھ نو حضور دے ہاتھ ورگا نہ سمجھے۔ تے وڈے نکے دا فرق کتنا سارا ہے، کوئی 2 انچ دا، اگر انچ 2 انچ چھوڑو تھوڑا جہا زیادہ ہاتھ وڈا ہو ونجے تو خوبصورتی دے وچ ہی ممانت ہوندی، تے سرکار جہا تو سونا ہی کوئی نہیں۔ تے حضرت براء بن عازب کس اعتبار دے نال سرکار دے ہاتھ نو اپنے ہاتھ نالو وڈا آکھدے پین، دسنا یہ چاہندے سن کہ اے جے ہاتھ جڑا سرکار دا ہے اے لباس بشریت دا ہاتھ ہے، تے ایک ہاتھ رب نے سرکار دی روحانی طاقت والا بھی پیدا فرمایا۔ تو فرمایا اے ہاتھ جڑا سرکار دا اور روحانی طاقت والے ہاتھ دے مقابلے جڑا روحانی طاقت والا ہا وہ اس ہاتھ نالو بہت سارا وڈا ہا، کہ سرکار دے اس ہاتھ دا بھی مقابلہ جڑا روحانی ہاتھ ہا وہ اس نالو بھی زیادہ وسیع اور ظریف ہا۔ یہ مطلب نکلیا۔ میں دوسری حدیث نال ملا کے عرض کرسا، بخاری دی حدیث ہے، سرکار مسجد وچ نماز پڑھا رہے ہیں، نماز پڑھانے سرکار نے ہاتھ اتنا کیتا کہ پیر مبارک اگے کیتا، تھوڑی دیر بعد پیر پیچھے کر رہا تے ہاتھ تھلے کر لیا۔ صحابہ ویکھ رہے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا وجہ ہے؟ تسا دوران نماز تو بعد پوچھیا بھائی ہاتھ اتنا کیتا، پیر اگے کیتا، پھر پیچھے کر لیا، ہاتھ تھلے کر لیا، یا رسول اللہ کیا ہے؟ فرمایا رأیت عنقودا من الجنہ، فرمایا مسجد نبوی دے مصلی تے کھلو کے رب دی جنت دے وچ لگا ہویا انگوراں دا گچھا ویکھدا پیا۔ پھر دل کیتا کہ میں گچھا توڑ کے لے آواں، تو فرمایا ہاتھ اتنا چا کیتا کہ میں اس گچھے نو توڑ کے لے آواں۔ اے تو میں ہاتھ اتنا کریے تے پکھے چلا گئے ویسے بولیے، اے کرسی تے چڑھ کھلویے تو پھر بھی اوکھی گل ہے نا، چھت تک کی مشکل ہاتھ پہنچنا، اللہ دے رسول دا ہاتھ مصلی تے کھلوتے ہیں رب دی جنت وچ پہنچ گیا۔ براء بن عازب دی گل سچی نہ ثابت ہوئی کہ ساڈے ہاتھ چھوٹے، نبی سونے دے ہاتھ وڈے ہے۔ وہ کیڑے ہاتھ سن؟ اور روحانی طاقت والے ہاتھ سن جڑے آج مصلی تو جنت وچ پہنچ چکے ہیں۔ تے جنت کتھے؟ زمین تے آسمان دا فاصلہ 500 سال دے سفر جتنا، پھر پہلا آسمان موٹا 500 سال دے سفر جتنا، پھر پہلے تے دوے دے درمیان جڑا خلا ہے وہ پھر 500 سال دے سفر جتنا، پھر دوا آسمان اسی طرح 500 سال جتنا موٹا، 7 آسمانہ تو اتنا سدرۃ المنتہا، تے سدرۃ المنتہا دے کول رب دی جنت، تے جنت دے وچ سرکار دا ہاتھ پہنچ گیا۔ مسجد کھلو کے سرکار جھوٹ بولیا کہ سچ بولو؟ اس برادری کو پوچھو جس نبی دا ہاتھ فرش زمین تے کھلو کے رب دی جنت جو پہنچ سکدا، وہ مدینہ شریف وچوں سرگودے کیوں نہیں پہنچ سکدا؟
اے فاصلہ تے تھوڑا جہا تے جنت والا فاصلہ بہت ہے سارا، یہ اتھوں تک پہنچ سکتا تے اتھوں تک کیوں نہیں پہنچ سکتا؟ تو ہاتھ ہے کتنا سارا۔ سرکار فرمانے کہ لو تناولتو لاکلتم منہ ما باقیت الدنیا، فرمایا انگوراں دا گچھا اگر میں توڑ کے لے آندا، فرمایا صحابہ صرف تسی نہیں سی کھانا، تواڈیاں نسلاں کھاندیاں، پتر کھاندے، پوتڑے کھاندے، پڑپوتے کھاندے، فرمایا یمنی کھاندے، عربی کھاندے، اجمی کھاندے، ایرانی کھاندے، فارسی، رومی سارے کھاندے، فرمایا قیامت آ جاندی میرے ہتھاں دا ایک گچھا بھی ختم نہ ہوندا۔ اے سیلاب آ ونجے، کوئی مسئلہ بن ونجے، حکومت دی طرف راشن دے ٹرک آندے، کتنے دہاڑے تقسیم ہوندے رہندے، ایک کے دہاڑے ختم ہو ویندے کہ نہیں، ایک محلے تے ہی پورے نہیں پوندے، ٹرک کیڑا وڈا ہونا تے ہاتھ کیڑا سارا ہوندا، تے سرکار فرمانے میرے ہاتھ وچ آن والا انگوراں دا گچھا قیامت تک بھی ختم نہ ہوندا۔ کی دسنا چاہتے ہیں کہ بظاہر پنجاں اگلیاں تے مشتمل ہاتھ نو ہاتھ نہ سمجھنا، اللہ نے اس ہاتھ دے وچ وسعت ہی بڑی ساری پیدا فرما دیتی۔ ایک ہاتھ دا گچھا، یہ تے ہاتھ دے گچھے دی گل ہے، جتھے زبان دیاں پھوکاں پہ جاویں رب اتھے ہی برکتہ پیدا فرما دے۔ مشکات شریف دی حدیث ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کل 14 کے 16 کھجوراں آئیاں، کتنیاں؟ غربت دے دہاڑے ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اکثر بھکھے راندے ہے، اے 14-16 کھجوراں ہتھے لگ گئیاں تے چاہ کے نبی سونے دی بارگاہ حاضر ہو گئے۔ آقا دعا کر چھوڑو تے انہاں کھجوراں وچ برکت پے ونجے تے میرا کام بن جاوے۔ فدعا علیہن بالبرکت، سرکار کھجوراں سامنے رکھیاں تو انہاں کھجوراں دے اوتے برکت دی دعا پیدا فرما دی۔ ایک گل تے غور کرنا، پلیٹ سالن دی، چاولاں دی، حلوے دی کی لنگر دی سامنے رکھ کے اسی دعا منگیے، برادری آکھ دی بھئی سامنے کھانا رکھ کے دعا منگنا کتھوں ثابت ہے؟ تے ابو ہریرہ دیاں کھجوراں سامنے رکھ کے اللہ دے نبی نے دعا فرمائی، سرکار نے دعا فرمائی تے دعا فرما کے فرمایا ابو ہریرہ اے کھجوراں اپنے توشدان دے وچ پا لے، فرمایا جدن لوڑ پوے ہاتھ پا کے کڈی این پرتا کے خالی نہ کرے تے کدی تیرا توشدان خالی نہ ہو سی، ہاتھ پا کے کڑدا جاویں، کدی پرتا کے خالی کرن دی کوشش نہ کریں، وہ جاتی پا گئی نہ ویکھیں بھئی کتنیاں رہ گئیاں، لوڑ پاوے تے ہاتھ پا کے کڑدا راویں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے توشدان میں لیا تے گھر چلا گیا، سرکار دی ساری ظاہری حیات طیبہ فرمانے کہ اسی خود بھی کھاندے ہسے کھجورا، آن والے مہماناں نوں بھی کھواندے ہسے تے سرکار دا دتا ہے توشدان ختم کوئی نہ ہوئے۔ ہیاں کتنیاں؟ 14 یا سرکار دی ساری حیات طیبہ ابو ہریرہ کھاندے بھی رہے، مہماناں نوں کھویندے ہی رہے تے ختم بھی۔ فرمانے پھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور مبارک آ گیا، حضرت ابو بکر صدیق دے دور مبارک دے وچ فرمانے نسی آپ بھی کھانیاں تے اپنے مہماناں نوں بھی کھوانیاں۔ حضرت ابو بکر صدیق دا سارا دور خلافت ختم ہو گیا تے توشدان دیاں کھجورا ختم کوئی نہ ہوئی، جنہاں دے ہاتھ چکن دے نال اتنی برکتہ پیدا ہو جان۔ فرمانے پھر حضرت عمر دا دور آیا، حضرت عمر دا سارا دور گزر گیا، اسا کھجورا کھاندے بھی رہے کھویندے بھی رہے تے توشدان دیاں کھجورا ختم کوئی نہ ہوئی۔ حضرت عثمان دا دور آیا، فرمانے حضرت عثمان دا بھی سارا دور گزر گیا تے توشدان دیاں کھجورا ختم کوئی نہ ہوئی۔ گیا کہ دیو توشدان، فرمانے حتیٰ کانا یوم قتل عثمان، فرمایا او دن آیا جنہوں حضرت عثمان غنی نو ظلمن شہید کیتا گیا۔ حضرت ابو ہریرہ توشدان رکھ دے کتھے، قیمتی شے آئی نا تے چادر نال بن کے نا اے اپنے لک دے نال بن لیندے ہے تاکہ گواچ نہ ونجے، گم نہ ہو جاوے۔ حضرت ابو ہریرہ تھے اپنے کول بن کے رکھ دے ہے، فرمانے جدوں حضرت عثمان شہید ہوئے نا تو میرا توشدان گم ہو گیا، ختم نہ ہویا بلکہ گم ہو گیا۔ کہ حضرت ابو ہریرہ پڑھ دے ہونے سن کہ للناس ہم ولی ہمان قتل اخی عثمان و قتل الجراب، فرمانے لوگاں دا ایک دکھ ہے تے میرے دو دکھ ہیں، لوگاں دا دکھ ہے کہ عثمان شہید ہو گئے، میرا ڈبل دکھ ہے کہ میرا بھرا عثمان بھی شہید ہو گیا تے میرا توشدان بھی گم ہو گیا۔ جس توشدان دے وچ برکت دیاں دعاواں اللہ دے رسول نے فرمائی ہیں، میں تھاڑے کو لو پوچھدا جس چند کھجوراں تے یہ سرکار دی پھوک مبارک پہ ونجے تے قیامت تک او توشدان ختم نہ ہوئے۔
تے جس نبی دی پھوک دے وچ اتنا اثر ہے اس نبی دے ہاتھ دے وچ کتنا کمال ہوئے گا جنہاں دے ہاتھ دی اتنی طاقت ہے انہاں دی ذات دی طاقت دا کہ عالم ہو لہذا اپنی ذات تے قیاس نہ کرنا اس نبی دی ذات نو اپنے ورگا قطن نہ سمجھنا جویں صحابہ سمجھا اونج سمجھنا کہ صحابہ جان دے سن کہ میں ایویں کھجوراں رکھیاں تے مک جا سن جے سرکار دعا فرما دیتی تے کدے نہ مک سن اس واسطے صحابہ کول چند آئیاں تے لے کے آ گئے یا رسول اللہ دعا کر دو تہاڈی دعا دے نال برکت پیدا ہوے صرف دعا ہی نہیں مسلم شریف دے وچ حدیث ہے نبی کریم علیہ السلام نماز پڑھ کے باہر نکل دیں تے سائڈاں تے گلی دے وچ بچے لینا بنا کے کھلوتے ہوئے ہوندے تے ہاتھ وچ پیالے پانی دے چاہ کے سرکار کولو گزرنا تے پیالہ آگے کر دینا حضور ہاتھ ڈبو دے ہوئے سرکار نے کسی صحابی نو منع نہ کیتا ایک بدعت شرک شروع کر دیتا جو کچھ منگنا رب کولو منگو لیکن سرکار نے منع نہیں کیتا بلکہ پوچھا جانا بھئی پانی کدے کریں دیو انہاں آکھنا گھر دے وچ جدوں کوئی بیمار ہوئے اسی پیالے چاہ کے حضور دی ہاتھ ڈبوا کے گھر لے جانے مریض نو پلاندے تے اللہ شفا عطا فرما دے اور صحابہ فرمانے لجپال نبی دی لجپال یہ ہے بھئی سخت سردی دے موسم وچ بھی ٹھنڈا ٹھار پانی ہویا سرکار ہاتھ ڈبون تو انکار نہ کر دے کہ کوئی بچہ آنکھ دے ویا تے سرکار اس دے پانی دے وچ بھی ہاتھ ڈبو دیں دے تو غلامہ واسطے عقیدہ نظریہ ثابت کیتا کہ ساڑھے ہاتھ ڈبوئے ہوئے پانی دے وچ بھی اللہ نے شفا پیدا فرما دیتی لوگ جگڑ دن علی مشکل کشا ہے کہ نہیں نبی مشکل کشا ہے کہ نہیں جس پانی دے وچ نبی دا ہاتھ ڈوب جاوے وہ پانی بھی مشکل کشا بڑھ جاندہ ہے شفاواں بھی دے رہا مشکل کشائیاں بھی کر رہا تے حاجت روائیاں بھی کر رہا سنو حضور دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دا نظریہ تے نال نبی سونے دی لجپالی بھی سننا صحابی رسول حضرت جابر بن عبداللہ او دی جنگ ہوئی اے جنگ کوئی نہ جا سکے انہاں دے والد حضرت عبداللہ جنگ تشریف لے کے گئے تے رب دا کرنا کہ حضرت جابر دے والد جنگ احد دے شہید ہو گئے انہاں دے والد انہاں گھر چھڈیا کیونکہ 7 یا 9 بہناں دے ایک برا ہے انہاں کہ گھر دھیان رکھیں اپنی بہناں دا لہذا آپ جنگ تے گئے تے پتر نو کوئی نہ لے کے گئے جنگ احد دے وچ تانوں پتہ 70 صحابہ شہید ہو گئے ڈھیر سارے صحابہ زخمی بھی ہوئے جدوں سرکار واپس ولے نا عشق دے وچ پھر امتحان ڈبل ہوندا احد دی جنگ چ سرکار واپس ولے تے اجے زخمیاں دی مرم پٹی پئی ہوندی رب نے فرمایا محبوب ایک اور جنگ واسطے تیاری فرماؤ ایک اور جنگ واسطے تیاری فرماؤ تے نال شرط کے لا دیتی فرمایا محبوب اگلی جنگ انہاں نو لے وینا جڑے احد دے جنگ چ نال گئے نواں بندہ نال کوئی نہیں لے وینا سمجھ آ رہی کہ کوئی کہ نویں جنگ چ نواں بندہ نہیں اوہ لے کے جانے جڑے احد دے وچ تواڈے نال ہے اجے انہاں زخمیاں دا خون نہیں دھلیا اجے انہاں دیاں پٹیاں پوریاں نہیں ہوئیاں تے اجے انہاں کپڑے چینج نہیں کیتے کہ رب فرمایا نویں ہور جنگ واسطے تیاری کر لو میں پوری ذمہ داری نال عرض کر رہا سیرت تاریخ حدیث دی کسی کتاب وچ نہیں موجود کہ صحابہ چوں کسی صحابی نے درخواست بھیج دے حضور اسی جنگ دے وچ حاضر نہیں ہو سکتے لہذا اج دے دن دی رخصت عنایت فرماؤ نہ کسے حاضری تو چھٹی دی درخواست نہیں بھیجی ایک درخواست آئی وہ کہندی سی حضرت جابر دی یا رسول اللہ او دے چ مجبوری دی وجہ تو نہ مجھ جا سکیا کہ ابا جی آکھیا میں جا رہا ہاں آقا اتھے نہ مجھ جا سکیا اس جنگ وچ مینوں حاضری دی اجازت عطا فرماؤ حضرت جابر اجازت منگی تے سرکار نے اجازت عطا فرما دیتی حضرت جابر نال ٹر پہ غربت ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی 7 یا 9 بہناں دے برا ہے گھر دے وچ کچھ بھی نہیں ماڑی جئی سواری لے کے سرکار دے نال چل پے میرے نبی علیہ السلام جدوں غزوے تو واپس پڑتے تے سارا لشکر اگا نکل گیا ہے تے سرکار دے غلام حضرت جابر سارے تو پیچھے ودے ہوئے ہے سرکار نے فرمایا جابر کے مجبوری بن گئی آقا اے جڑی سواری ہے اے ٹرن دا نا نہیں لیندی بیمار ہے مریل سواری ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس وجہ تو ساری سواریاں تو پیچھے رہ گیا میرے نبی علیہ السلام 2 روایتاں توجہ ایک روایت چاہنا کہ سرکار نے اپنے ہاتھ والی لاٹھی دا چوبا دیتا اس حضرت جابر دی سواری نے تے ایک روایت چاہنا کہ میرے نبی نے پیر دی ٹھوکر ماری سرکار لاٹھی دے چوبے نال یا سرکار دے پیر دی ٹھوکر دے نال حضرت جابر دی سواری دے وچ طاقت ہی آ گئی تے جابر پاک دی سواری نے دوڑنا بھی شروع فرما دیتا اجے لشکر مدینے نہ ہی پہنچے تے حضرت جابر دی سواری پہلے مدینے پہنچ گئی ہے
نبی سونے دی لجپالی سننا اتھے جا کے ویکھیا کہ حضرت جابر پہلے پہنچ گئے کہ سرکار نے فرمایا جابر اے سواری ویچدا نے اے سواری ویچدا نے آقا تھانو ویچنی ہر شے ہے ہی تھوڑی ساڑی جان بھی تھوڑی ساڑا مال بھی تھوڑا تھانو ویچن دا کیا مطلب سرکار نے فرمایا ایویں نہیں لینی تو پیسے نال لینی ریٹ لواؤ جو ریٹ لگے اس ریٹ دے مطابق میں خریدنا چاہنا میں اس گل دا بلا جواب دیو جی سرکار لینی ہے تو بیماری لے لیندے بعد آپ ٹھیک کر لیندے تو سستی نہ ہی لاؤ وہی نہیں بیمار ہے مریل ہے ٹور نہ ہی سکتی اس لئے خریدے تو سستی لاؤ ونجے ہاں بعد آپ ہی ٹھیک کر لیں میں نے اپنی سواری پہلے ٹھیک کی تھی تو ہون پہ خرید دیں پتہ چلے مقصد سواری نہ ہی مقصد کچھ اور گال ہے میرے نبی علیہ السلام نے فرمایا جابر سواری بیچ حضرت جابر نے عرض کی تو یا رسول اللہ جی میں حکم ہوئے ریٹ لوایا گیا جتنا ریٹ لگا نبی علیہ السلام نے قیمت حضرت جابر نے عطا فرمائی فرمایا سواری میری ہو گئی قیمت پیسے لے کے باپ ٹر گیا ہے بچیاں دے سرے تو باپ دا سایہ اٹھ گیا ہے تے بچیاں دا نگہبان اکلہ بھرا ہے میرے نبی علیہ السلام نے اپنے با وفا غلام دی وفا دے بدلے لجپالی فرمانی ہے سرکار نے سواری خریدی پیسے دے دیتے سواری نو تیز رفتار تے طاقتور بھی بنایا جو پیسے لے کے حضرت جابر والے کہ سرکار نے فرمایا جابر سواری میری ہو گئی جی یا رسول اللہ پیسے تیرے ہو گئے جی یا رسول اللہ فرمایا اے سواری میری طرف تینوں تحفہ اے سواری میری طرف تینوں اے مدد کرن دا بھی طریقہ سرکار کو لو سکھو کسی غریب بیچارے دی مدد اینج نہ کرو کہ اگلے نے الٹا شرمندگی ہوئے سرکار نے لجپالی کی میں فرمائی پہلے سواری خرید کے پیسے دے دیتے تے بعد کے فرما دیتا فرمایا پیسے تیرے ہو گئے تے سواری میری طرف تحفے دے طور تے لے جا جابر گھر گئے وہ دے نال گھر دا سرکٹ چلایا تے کچھ دیڑے بعد حضرت جابر پھر حضور دے دربار حاضر ہو گئے یا رسول اللہ ابا جی فوت ہو گئے تے قرضہ ہے سر تے تو یہودیاں دا قرضہ ہے تے بار بار یہودی تنگ کر رہے ہیں کہ قرضہ ادا کرو تے میں کی کراں میرے کول قرضے جوگے پیسے نہیں بندے ساڑا باغ کھجوراں دا تے یہودی آتے نے کھجوراں تھوڑیاں قرضہ زیادہ ہے یا رسول اللہ کی کراں اور ذرا غور کرو نبی علیہ السلام دی جہون دی او حیثیت جڑی دوے لوگ بیان کر دیں کہ صحابہ اپنے دکھڑے حضور دے کول سنیں دے نماز روزے کے بتانے کے لیے آئے تھے وہ فقط ایک قاصد تھے اگر فقط قاصد سنتے اپنے دکھڑے حضور کول کیوں سنا رہے ہیں یہ صحابی کو بھول ہو گئی تو سرکار فرما دے بھائی میرا کام ہے نماز روزے دا دسنا اے توڑے دکھڑے تے توڑے گھران دے معاملات آپ پہ حل کرو میں کیا کرنا ہے انہوں حل کر کے لیکن حضرت جابر نے عرضی پیش کی تھی میرے نبی علیہ السلام نے فرمایا جابر ٹور جا میں یہودی دے کول جا کے تیری سفارش فرما دے سا لجپال نبی 3 چکر لائے یہودی دے بوئے تھے کہ ٹائم دے دیو جابر نو ٹائم دے دیو جابر نو اے کھجوراں پکدیاں تے کھجوراں دے وچوں اپنا قرضہ لے لینا تے جابر نو تنگ نہ کرو پر یہودی نہ منیا تے سرکار نے فرمایا جابر جدہ کھجوراں توڑنیاں نہیں نا میں نے دسے میں آپ آ کے تیریاں کھجوراں توڑ سکتا نبی کریم علیہ السلام دیاں سیرت دیاں کتابت موجود ہے کہ سیڑھی نہیں ہوندی پوڑی کھجوراں تے اودے نال ہی چڑھ دین نا اتے چڑھ کے تے کھجوراں دے گچھے توڑ دین نبی کریم علیہ السلام نے فرمایا جابر جدوں پاک جان تے میں دسیں پکیاں تے سرکار دی بارگاہ عرضی کی تھی تے نبی علیہ السلام خود جا کے پوڑی تے چڑھ کے گچھے توڑ کے پہ حضرت جابر نو پکڑان ایس تو اگلی گل جیڑی ہے بخاری شریف دی میرے نبی علیہ السلام نے ڈھیر لوایا ڈھیر لا کے کھجوراں دے پورے ڈھیر دے سامنے بے کے رسول خدا نے برکت دی دعا فرما دی تھی ایک پلیٹ نہیں ہضم ہوندی تے سرکار پورے ڈھیر دے سامنے دعاواں فرما رہے پورا ڈھیر کھجوراں دا تے سرکار نے برکت دی دعا فرمائی فرمایا جابر قرضے لین والے نو بلا تے بوریاں بھر کے دتی جا اللہ برکت پیدا فرما دے سی حضرت جابر نے قرضہ لین والے نو بلایا کہ آ جاؤ اپنے اپنے قرضے دے حساب نال ایتھوں بوریاں کھجوراں دیاں بھر دے جاؤ تے ٹر دے جاؤ تواڈے کول میں یہ پوچھنا یہ حضرت جابر نو ہوندا شک تے قرضے والے نو بلیندے کھجوراں تھوڑ جانیاں تو اور بیزتی ہونی سی کہ نہ ہی ہونی یہ ہوندہ سرکار نو شک حضرت جابر نو فرماندے کہ بلائی آتے دیتی آ پتہ چلیا سرکار نو بھی یقین ہے کہ سرکار دے غلام نو بھی یقین ہے کہ جس رزق دے اتے برکت دی دعا میں کر دیتی ہے اللہ اس دے وچ برکتہ پیدا فرما دے جابر قرض خواہاں نو بلندے گئے کھجوراں دیندے گئے
قرضہ پورا ہو گیا، قرض خواہ مک گئے، جنہ قرضہ لینا ہے سارے دے قرضے پورے کر کے جے ڈھیر وال ویکھیا تے فرماندے نے ایک کھجور بھی گھٹ کوئی نہ آئی ہوئی، ڈھیر جیویں دا آیا اوویں دا اوویں پورا پیا، ایک کھجور بھی گھٹ کوئی نہ آئی ہوئی۔ بورے بھر کے پہلے گارے چ نہ سٹے، صحابی رسول دے دل وچ آیا کہ یہ حضور دی شان ظاہر ہوئی، کیوں نہ میں سرکار نو پہلے جا کے دس اجے کھجوراں سمیٹیاں نہیں، پہلے ٹر کے گئے حضور دی بارگاہ، یا رسول اللہ جس ڈیر تے تسی دعا نہ ہی منگی کہ تسی فرمایا ہے قرض خواہاں نو بلا، یا رسول اللہ وہ سارے قرضے آلیاں دا قرضہ لے گیا تے کھجوراں ختم ہی کوئی نہیں ہوئیاں، بلکہ کھجوراں دا ڈھیر انجے دا انجے موجود پہ ہویا۔ سرکار نے کیا فرمایا؟ فرمایا اے جابر جدن میں جا کے دعا کی تھی میرے نال ابو بکر صدیق بھی ہے تے عمر فاروق بھی ہے رضی اللہ تعالیٰ عنہ، جا ذرا انہوں نے بھی دس کے آنا کہ جتھے نبی پاک دعا فرمائی ہے کھجوراں بچ گئیاں تے قرضہ ادا ہو گیا۔ پتہ چلیا شان علی گل لکاونا ہوراں دا کم ہے تے شان علی گل اگاں پہنچانا حضور دے غلاماں دا کم ہے۔ سرکار دا آرڈر ہے بھائی چھپانی نہیں، اگاں پہنچا۔ حضرت ابو بکر تے عمر نو بھی جا کے دس کہ جس کھجور دے ڈھیر تے اللہ دے رسول نے دعا فرما دیتی ہے رب نے اس دے وچ برکتہ پیدا فرما دیتی ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ گئے حضرت ابو بکر تے حضرت عمر نو جا کے دسیا۔ ہن ویکھو کہ صحابہ دا ایمان ایڈوانس کتنا۔ آج ایسی کوئی گل کریے تو پہلے اکثر جی ثابت کرو، ثابت کرنے واسطے حدیث پیش کریے تو پھر اکثر نے خبریں واحد ہے، لہذا یہ نال نہیں گل ثابت ہونی، یہ حدیث صحیح پیش کر دیو تو پھر حدیث دے ہوتے اعتراض کرنا کہ عقل دے وچ یہ گل نہیں آندی۔ حضور دے صحابہ دا ایمان ویکھو کتنا ہے کہ جب حضرت جابر حضرت ابو بکر تے حضرت عمر نو جا کے دستے پین کہ جس ڈھیر دے ہوتے سرکار نے دعا کیتی ہے اور ڈھیر دیاں کھجوراں پوریاں بھی ہو گئیاں، قرضہ لے گیا تے ڈھیر وچ ایک کھجور بھی گھٹ نہیں ہوئی، کہ ابو بکر عمر کیا جواب دینے؟ فرمانے قد کننا نعلم اذ صنع رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما صنع ان سیکون۔ فرمایا جابر تو ویک کیا کہ بے دسینا جدن سرکار ہاتھ اٹھا چکے ہیں ساڑھا یقین ہے کہ قرض جابر دے لے ونجنے تے کھجوران دا ڈھیر ختم ہی کوئی نہیں ہو رہا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ تو ویک کے پیدا سینا تے اسی بغیر ویکھے یقین رکھی بیٹھے آسے کہ جابر دیاں کھجوراں جو ایک کھجور بھی نہیں گھٹنی، اللہ دے وچ برکتاں پیدا فرما دے۔ توجہ ہے تھوڑی کہ نہیں؟ صحابہ دا ایڈوانس ایمان ثابت ہویا کہ کوئی نہ ہویا؟ سرکار دی شان منن واسطے صحابہ دا نظریہ تے عقیدہ کے ثابت ہویا کہ جتنا ویکھو صرف اتنا نہ منو، ویکھے بغیر بھی سرکار دی شان زیادہ تو زیادہ مان دے جاؤ۔ اگر میں سادہ لفظاں چ اس گل نوں عرض کرا تو مطلب یہ بندا کہ صحابہ دسنا چاہتے ہیں کہ جدوں گل سرکار دی شان دی آوے تو پھر تول تول کے نہیں، پھر سینہ کھول کے مننا چاہیے ہے۔ تولن والے ہور حسین صحابہ سینہ کھول کے حضور دی عظمت مندے ہونے سے، جتنا ویکھیا اس تو ود کے مندے ہونے سن۔ اے حضرت جابر راوی انت روایت بخاری شریف دی، میرے نبی علیہ السلام صلح حدیبیہ تے گئے، پانی مک گیا، صحابہ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیاس لگی ہے تے پانی کوئی نہیں، تھوڑا جہا پانی ہے۔ لشکر آیا 1450 صحابہ تے نال انہاں سواریاں بھی۔ سرکار فرمایا جتنا کچھ پانی نے وہ تھال دے وچ بھر کے لیتے آؤ میرے کو۔ صحابہ تھال دے وچ بھر کے حضور دی بارگاہ پانی پیش کیتا تے نبی پاک علیہ السلام نے اس پانی دے وچ اپنا ہاتھ رکھ دیتا، پانی وچ ہاتھ رکھیا تے سرکار دیاں انگلیاں وچوں پانی دے چشمے جاری ہو گئے۔ سرکار فرمایا صحابہ آپ بھی پیو تے اپنی سواریاں نو بھی پلاؤ، اللہ نے پانی چ برکت پیدا فرما دیتی۔ اے گل اکھاں نال ویکھن والے سن حضرت جابر، اکھ نال ویکھ کے بعد جدن روایت بیان کیتی تے پوچھن والے پوچھیا جابر دسو تو صحیح اس دیہڑے ہائے کتنے؟ ایک تھال پانی دا جے سارے تے پورا ہو گیا، اے تے دسو کہ ہائے کتنے جنہ دے ہوتے ایک تھال پانی دا نبی پاک نے پورا فرما دیتا۔ ان صحابی دا ایمان سنو کہ ہے تھال نو پیندیاں کتنے بندے نو ویکھیا؟ 1400 یا 1500، لیکن صحابی کے فرمانے لو کننا میت الف لکفانا۔ تو اے پوچھنا ہائے کتنے عقیدہ میرا پوچھ کے ہے، میرا عقیدہ ہے کہ اگر اس دیہڑے 1 لاکھ بندہ بھی ہونا تے سرکار دی انگلیاں دا پانی سارے نو کافی ہو جاتا۔ 1500 نو پیندیاں ویکھیا تے عقیدہ 1 لاکھ دا بنائی کھلوتے۔
یہ صحابہ بریلی شریف چ پڑھ کے گئے ہوئے ہیں، حضور دے دربار چ پڑھیا، سرکار دے ڈائریکٹ شاگرد ہیں، حضور علیہ الصلوۃ والسلام دے کول پڑھن والے تے عقیدے نظریے انج دے بنائی بیٹھے کہ کوئی جمع کر لیا سی کسی حوض دے وچ کہ یقین ہو گیا سی کہ 1 لاکھ پی لینا، نہ وہ سمجھدے سن جڑا 1 تھال 1500 نو پلا سکدا نا وہ 1 تھال 1 لاکھ نو بھی پلا سکدا۔ کیوں؟ کیونکہ 1 تھال جتنا 1500 نو پلایا تے رب دی دتی ہوئی طاقت دے نال پلایا، جے رب دیاں طاقتاں دی حد کوئی نہیں تے سونے نبی دی طاقت دی بھی حد کوئی نہیں۔ فرمایا اگر وہ 1 لاکھ بندہ بھی ہونا تے سرکار دا وہ ہتھاں والا پانی 1 لاکھ بندے تے بھی پورا ہو جانا۔ اور علماء فرمانے 1 لاکھ دی بھی کوئی حد بندی نہیں کر دیتی، مطلب ہے کہ جتنے زیادہ تو زیادہ ہو جاندے سرکار سارے نو پانی پلا دیندے۔ یہ انہاں ہتھاں دا کمال ہے جنہاں ہتھاں دے وچ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ ہاتھ دے کے حضور علیہ الصلوۃ والسلام دی بیعت کر لیں، سرکار دی غلامی اختیار کر لیں، جنہاں ہتھاں چو چشمے نکلن اتنی برکتاں پیدا ہو ونجن تے جنہاں ہتھاں چ ہاتھ دیتے رب نے انہاں کتنی برکتاں نال نوازیا اس، جنہاں سینے نال سینے لائے رب نے انہاں نو کتنی برکتاں دے نال نوازیا اس، جنہاں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے لعاب دہن چوسے رب نے انہاں نو کتنی عظمتاں دے نال نوازیا اس۔ ایک فقہ دا مسئلہ سن دے جاؤ، اے آب زمزم نہیں، زمزم دا پانی، علماء فرمانے کائنات دے سارے پانیاں نال افضل پانی کیڑا؟ آب زمزم۔ اور فرمانے آب زمزم ایک پاسے جس عام پانی نال اللہ دے نبی وضو کردیاں پائر مبارک دھوتے، فرمانے سرکار دے پیراں والا پانی آب زمزم نالوں بھی 1 درجہ زیادہ فضیلت رکھدا۔ سمجھ آئی کہ نہیں؟ اگے چلو، اور فرمانے کہ جس پانی نال اللہ دے رسول نے ہاتھ دھوتے اے پانی آب زمزم نالوں 2 درجے زیادہ فضیلت رکھدا۔ سمجھ آ رہی؟ تے جس پانی نال سرکار نے اپنا چہرہ دھویا تے چہرے نال لگ کے تھلے گریا، فرمانے اے پانی اللہ دے نبی علیہ السلام دے چہرے نال لگیا اے آب زمزم نالوں 3 درجے افضل۔ ایک پانی حضور نے کرولی بھی کیتی، کلی فرمائی، ہاتھ لے کے منہ پایا، کلی کر کے باہر سٹیا، فرمانے اے پانی حضور علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک والا آب زمزم نالوں 4 درجے زیادہ فضیلت رکھدا۔ کتنے درجے؟ اے جھٹ ایک منہ وچ گیا تے پھر باہر نکل آیا تے وہ 4 درجے زیادہ فضیلت رکھدا۔ اس جگہ تے میرے استاد محترم حضور اشرف العلماء شیخ الحدیث و تفسیر علامہ محمد اشرف سیالوی رحمۃ اللہ علیہ فرماندے ہیں کہ جس کلی دا پانی جھٹ منہ وچ گیا تے جھٹ تو بعد باہر آ گیا، یا آب زمزم نالوں 4 درجے فضیلت رکھدا۔ تے جڑا پانی بڑے جسم مصطفیٰ دے وچ ہے جس نوں لعاب دہن آکھیا جاندا، فرمایا اس پانی دی قدر و قیمت نہ آب زمزم دی برابری کر سکدا تے نہ حوض کوثر دی برابری کر سکدا۔ حضور دے لعاب دہن والا پانی آب زمزم نالوں بھی افضل ہے تے حوض کوثر نالوں بھی افضل ہے۔ انہاں غلاماں دی شان کے ہو سی جنہاں سرکار دے لعاب دہن دے پانی نو چوسیا، سرکار نے انہاں نے سعادت بخشی، رب نے انہاں نے تے مہربانی کیتی کہ لعاب دہن والا پانی وہ چوستے رہ گئے تے لعاب دہن والے پانی دیاں برکتاں وہ حاصل کردے رہ گئے۔ ایک اور حدیث نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلام سرکار دے لعاب دہن نال برتاؤ کی کردے ہیں، اے بھی بخاری شریف دی۔ حدیبیہ دا موقع ہے، سرکار نو عمرہ کرن تو روک دیتا گیا کہ اگے جا کے تسی عمرہ نہیں کر سکتے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام اتھے رکے ہوئے تے مذاکرات واسطے درمیان عروہ بن مسعود ثقفی نو بھیجیا گیا کہ سرکار نال گل بات کر کے آؤ۔ عروہ بن مسعود ثقفی حضور علیہ الصلوۃ والسلام دے نال گل بات کر کے جدن واپس گیا تے جڑے تاثرات عروہ بن مسعود ثقفی نے جا کے کافراں دے سامنے بیان کیتے وہ کیا ہے؟ انہیں کیا کہ جس نبی دے کولوں میں آیا، جس ہستی دے کولوں میں آیا، انہاں دے غلاماں دے وچ اپنے نبی دے واسطے اتنی تعظیم میں ویکھی کہ کسی بادشاہ دے نوکر اتنی تعظیم اپنے بادشاہ دی نہیں کر دے جتنی صحابی اپنے نبی دی تعظیم کر دیں۔ کی تعظیم کر دیں؟ ما تنحم النبی نحامہ الا وقعت فی کف رجل منہم۔ فرمانے کہ اگر سرکار اپنے زکام مبارک علا تھک مبارک سٹ دے سن تے صحابہ دے ہتھاں تے پوندا، صحابہ دے ہتھاں تے پوندا، صحابہ زمین تے سرکار دا لعاب دہن نہیں سن ڈگن دیں دے۔
علماء موجود ہیں، میرے استاد بھی موجود ہیں. ما تنفى من نبی نفی تے اللہ، نفی تو بعد اللہ ہوئے تے حسر دا معنی دینا. ترجمہ کے بنیا کہ حضرت عروہ بن مسعود ثقفی کہنے کہ میرے ہونے اگر سرکار نے 100 واری بھی لعاب دان سٹیا تے ایک واری بھی زمین تے نہیں گریا. ہر واری صحابہ اکرام نے اس لعاب دان نو اپنے ہتھاں تے لیا. ہر واری صحابہ ہتھاں تے لے رہے ہیں تے کر دے کی پین فدالہ کا بہا وجہہو وجلدہو. سرکار دے لعاب دان نو ہتھاں تے مل لینے تے اپنے چہرے تے بھی مل دینے تے اپنے جسم تے بھی مل دے. لعاب دان صرف ہتھاں تے لینا اے بھی بڑی گل ہے. اولاد نو ماں پیو نال بڑا پیار ہونا، لیکن کوئی پتر اپنے پیو دا لعاب تھوک ہاتھ دے اتے نہ لے سی یا لے سی کدی نہ لے سی. گھن محسوس کرے سی، نفرت محسوس کرے سی، بلکہ تھوک پئی بھی ہوئے پیو دی یا ماں دی تو دے کو لوئی نفرت محسوس کرے سی. کہ سرکار دے غلامہ دی حضور نال محبت کتنی کہ سرکار دا لعاب شریف اپنے ہتھاں دے اتے لے رہے ہیں. اور ہاتھ تے لے کے جے کپڑے نال پوج دینے شان اے بھی بڑی ہے، لیکن صحابہ کپڑے نال صاف نہیں کیتا، ہتھاں تے مل کے چہرے تے پہ مل دے. پتہ چلیا صحابہ دسیا کہ اس ذات نو اپنے ورگا نہ سمجھنا، اس ذات نو رب نے شانہ انوکھیاں عطا فرمائیں. میں اکثر جگہ تے گل عرض کرنا کہ جدوں مسجد قبلتین ہے سرکار نماز پڑھ دے پہ ہے، باقی گلاں تے گلاں رہ گئیاں. جیڑی رب دی عبادت ہے، عبادت اس عبادت نو بھی رب اتنا چر قبول نہیں کرے نا جدوں تک اس عبادت دے وچ محبت تے تعظیم مصطفیٰ دا حصہ نہیں رل جاندا. سرکار مسجد ذوالقبلتین دے وچ نماز پڑھ رہے ہیں، دوران نماز حکم آ گیا محبوب مسجد اقصیٰ تو منہ پھیرو تے قبلہ شریف دی طرف منہ کر لو، مسجد حرام دی طرف منہ کر لو. سرکار نے منہ پھیریا، صورتحال انج بن گئی جی میں ایدے منہ کر کے تسی نماز پڑھ دو نا تو بالکل اپوزٹ الٹ سائیڈ آئی. سرکار انج منہ کر کے کھلو گئے، پیچھے صف صحابہ دیاں صفاں بدیاں ہوئیاں، سرکار دا منہ اپنے صحابہ ال ہو گیا. تھوڑا امام منہ تھوڑے ال کر کے کھلو جاوے تو تسی نماز برقرار رکھ سو کہ توڑ دے سو؟ توڑ ہی دے سو نا. بھائی قاری صاحب نے کوئی مسئلہ بن گیا پتہ نہیں کی اگے تا اس پاس منہ کر کے نماز پڑھ دے، ساڑھے ال منہ کی تھی کھلوتے، پر صحابہ نماز توڑی کوئی